اساں ہیں بیتراویں دے محبت بیتراویں ہے ساڈے حصے دے وچاں دی قیامت بیتراویں ہے غلط ساڈی محبت دا فسانہ پیش کیتا گئے دسایا بیتراویں گئے حقیقت بیتراویں ہے غلط ساڈی محبت دا فسانہ پیش کیتا گئے دسایا بیتراویں گئے حقیقت بیتراویں ہے اور لپ لون دی سٹ لجھ دے ولا پیار لکھیں دے لپ لون دی سٹ لجھ دے ولا پیار لکھیں دے ہر روز نواں رنگ اداکار لکھیں دے ہر روز نواں رنگ اداکار لکھیں دے او شخص جرہا مار نہ سکدا ہے قویلی او شخص جرہا مار نہ سکدا ہے قویلی توں آکھ تیری آکھ تے من مار لکھیں دے تسلیم کے ناظم سے ابو ذر پردرد